الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار نے گج کے کہو سبحان اللہ جڑا پریشان ہے میرا ویر ہووی کہے سبحان اللہ تے جنہاں نے گوڈے تے ٹیکا لائیاں نے انہاں دا حق بندا ذرا کھچ کے کہون سبحان اللہ
تاکہ پتہ لگ جائے نبی دے غلام بیٹھے نے وفادار بیٹھے نے نبی پاک نو منن والے بیٹھے نے او جڑا نبی نال پیار کرن والا نبی نال محبت کرن والا نبی نال پیار کرن والا نبی تو اپنی جان قربان کرن والا انہاں نو مقام کی ملے گا او دوزخ وچ نہیں سڑدے جنہاں آقا دے نال پیار نے ابو بکر عمر عثمان علی اے چارے نبی دے یار نے جیڑا ماندا ہے او کہے سبحان اللہ جیڑا منکر ہے او نہ بولے جو دوزخ وچ نہیں سڑدے او دوزخ وچ نہیں سڑدے جنہاں آقا دے نال پیار نے ابو بکر عمر عثمان علی اے چارے نبی دے یار نے او دوزخ وچ نہیں سڑدے جنہاں آقا دے نال پیار نے ابو بکر میرے پیغمبر دا ابو بکر میرے پیغمبر دا جس پار نبوت چایا جی اندیاں نیکیاں سب تو زیادہ نے اندیاں نیکیاں سب تو زیادہ نے میرے آقا نے فرمایا جی جیڑے شک انہاں وچ جان دینے سو رب دی او غدار نے او دوزخ وچ نہیں سڑدے او دوزخ وچ نہیں سڑدے جنہاں آقا دے نال پیار نے گل سجی تانوں دسنا وا گل سجی تانوں دسنا وا نہ بولاں ذرا میں جھوٹ جی گل سجی تانوں دسنا وا گل سجی تانوں دسنا نہ بولا ذرا میں جھوٹ جی آقا ہاتھ اٹھا کے منگیا سی اللہ دے دے عمر فاروق جی آقا ہاتھ اٹھا کے منگیا سی اللہ دے دے عمر فاروق جی اللہ سانو عمر عطا کر دے سانو کر دے تنگ کفار نے او دوزخ وچ نہیں سڑدے جنہاں آقا دے نال پیار نے ابو بکر عمر عثمان علی اے چارے نبی دے یار نے او دوزخ وچ نہیں سڑدے جنہاں آقا دے نال پیار نے تیجا یار میرے پیغمبر دا تیجا یار میرے پیغمبر دا میرا جو موضوع ہے قاری محمد اقبال ساجد صاحب نے میرے بڑے پیارے بھائی محمد الیاس صاحب نے میرے ذمے جو موضوع لایا ہے انہاں موضوعاں دے مناسبت دے نال جو میں بیان کرنا چاہنا تیجا یار میرے پیغمبر دا تیجا یار میرے پیغمبر دا او تیجا یار میرے پیغمبر دا جندا نام ہے یار عثمان جی جڑا حضرت عثمان نو مندا اچھی کہو سبحان اللہ جڑا نبی پاک دے دوہرے دماد نال محبت کردا ہے ہاتھ چک کے کہو سبحان اللہ جڑا نبی پاک دے پیارے دماد نال پیار کردا ہے ذرا گج کے کہو سبحان اللہ انشاءاللہ اہل الحدیث جڑے نے اللہ دے فضل و کرم دے نال حضرت ابوبکر صدیق نال بھی پیار کر دینے حضرت عمر نال بھی پیار کر دینے حضرت عثمان نال بھی پیار کر دینے اور شیر خدا ہے در قرار رب دے ولی شیر جلی سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ بھی من دینے اور قصہ مختصر تو دے گلی گلی کہنا پھرنا ہے جندہ پنج تن پاک نال پیار نہیں اوندا کلمے دا اعتبار ہی نہیں
نہیں آقا اشرف ربانی کھولو سن میں کی کہنا چاہنا او جندہ سب تن نال پیاری نہیں ہوندے کلمے دا اعتباری نہیں اسی رب کبریا دی قسم لوکو حضرت ابو بکر صدیق تو لگ کے حضرت ابو بکر صدیق تو لگ کے میرے نبی دا آخری صحابی جتنے بھی نبی دے غلام آئے اسی ساریاں دے نوکراں ساریاں دے غلام آئے بلکہ میں ایک گل کہاں تھے دے اندر بھی شک کوئی نہیں اسی نبی پاک دے جتنے صحابہ نے اونا دے پیرا دی جتی دے خاک دے بھی برابر نہیں آئے اسی اونا دے پیرا دی جتی نو اپنے سر دا تاج اور نبی پاک جتنے جان نصار نے اور رب کعبہ دی قسمیں اسی اونا دی جتی دی خاک نو اپنی آنکھاں دا سرما سمجھنے آئے لیکن میں جو دسنا چاہنا آئے اور تیجا یار میرے پیغمبر دا اور تیجا یار میرے پیغمبر دا جیدہ نام ہے یار عثمان جی اونا بہت سارا سی مال دیتا اونا بہت سارا سی مال دیتا جد سونے کی تا اعلان سی جنہ جنہ دوستہ بزرگانے مسجد کے اندر حصہ پایا اٹھا سیمڑ بجری اللہ دے کار اندر دیتی ہے اللہ کرے اللہ اونا دے سونے محل جنت دے اندر بنا دے اوہ اللہ دے راہ دے اندر خرچ کرنا بڑا ہی ثواب والا کر لے آؤ ذرا محبت دے نال سماعت کرتے جانا ہے فرمایا تیجا یار میرے پیغمبر دا جندہ نام ہے یار عثمان جی تیجا یار میرے پیغمبر دا جندہ نام ہے یار عثمان جی اونا بہت سارا سی مال دیتا جی تو کیتا سونے اعلان سی جو تو رب دی راہ وچ مال سی دین دے اور جدو رب دی راہ وچ مال سی دین دے ویندے رہ جان دے کفار سی او دوزخ وچ نہیں سڑ دے نہیں سڑ دے نہیں سڑ دے جنہ آقا دے نال پیار جی چوتھا یار میرے پیغمبر دا چوتھا یار میرے پیغمبر دا جنہ نام ہے شیر خدا یارو جیڑا علی پاک نو من دا وابیو لوکی ساڑے تے الزام لام دینے علی پاک نو نہیں من دے محبت نہیں کر دے اور میں کہنا جیڑا علی پاک نو نہیں من دا بندہ مسلمان ہی نہیں جیڑا علی پاک نال محبت نہیں کردا ان دے ایمان اندر شک ہے ان دو مسلمان ہون اندر شک ہے اور رب کبریا دی قسم جیڑا علی پاک تا گستاخ بے ادب اور لامتی تے کافر تے بے ایمان ہو سکدا ہے مسلمان ہو سکتا مسلمان نہیں ہو سکتا آؤ میری عقیدت حضرت علی پاک نال کیے چوتھا یار میرے پیغمبر دا جندہ نام ہے شیر خدا یارو جدوں وچ مدان دے آندے سن جدوں وچ مدان دے آندے سن دین دے کافرانو سی سنسا یارو دین دے کافرانو سی نسا یارو کئی ڈر دے نس جاندے سن کئی ڈر دے نس جاندے سن کئی بن جاندے تابے ادار جی او دوزخ وچ نہیں سڑ دے نہیں سڑ دے جنہ آقا دے نال پیار میں حضرات علی وقار اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ اس مالک نے مینوں اور توانوں اس عظیم الشان اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی دعا ہے کہ اللہ تہاڈا اور میرا اس مقام علی شان تے جمع ہونا اور اج دے اس عظیم الشان فقید المثال اس پروگرام دے اندر میری اور تہاڈی شرکت قبول فرما کے کل قیامت والے دن ساڈی نجات دا ذریعہ اور سبب بنائے بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دلال فاطمہ دے ابو حسنین کریمین دے نانا جان ساقی کوثر شافی محشر ساری کائنات دے سردار نبی پیارے محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے اور بالخصوص جنہوں نے اج دا اے پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے بھائی محمد علی ریاض صاحب، مولانا اقبال ساجد صاحب اور انہاں دے رفقاء، انتظامیہ والے، جماعت والے، دعا ہے کہ اللہ انہاں دی محنت کاوش اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرمائے۔ میرے ذمے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب دے حوالے نال گفتگو دا ذمہ لگایا ہے۔ انشاءاللہ کوشش کرانگا کہ قرآن و سنت دے اندروں انشاءاللہ کچھ معروضات تواڈے سامنے رکھ سکاں۔ دعا ہے کہ اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت اللہ سارے انو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات عزیز وقار، نبی پاک دے جتنے بھی صحابہ نے سارے اپنی اپنی جگہ تے ایک فضائل، ایک مناقب اور ایک شان دے حوالے نال ایک مقام رکھ دے نے۔ نبی پاک دا ہر صحابی انفرادیت پیش کرد ہے اور میں نبی پاک دے ہر صحابی دا نوکر بھی ہاں، غلام بھی ہاں، مدھا بھی ہاں۔ اور حضرات عزیز وقار، اونی دیر تک ساڈا ایمان قابل قبول نہیں جنی دیر تک ساڈا ایمان صحابہ جیسا ایمان نہ بن جائے۔ تسی کہو گے کتنے لکھے ہے؟ آؤ ذرا سن دے جانا۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ کائنات دے لوگو، اللہ دا قرآن اعلان کردہ پیا ساڈا ایمان کدوں قبول ہوئے گا؟ جدوں ساڈا ایمان صحابہ دے ایمان جیسا ایمان اسی بنا لانگے، اودوں ایمان ساڈا اللہ دے ہاں قابل قبول ہو جائے گا۔ اور ایتھے ہی بس نہیں، جدوں ایمان ساڈا صحابہ دے ورگا ایمان بن گیا پھر اسی ہدایت والے بن جاوانگے۔ تے جدوں اسی ہدایت والے بن گئے، رب دا قرآن اعلان کردہ پیا فقد اہتدوا۔ صحابہ جیسا اپنا ایمان جدو بناؤ گے پھر ہدایت والے بن جاؤ گے۔ جدو ہدایت والے بن جاؤ گے کائنات دے لوگو، پھر اللہ دی جنت دے اندر چلے جاؤ گے۔ دعا ہے کہ اللہ مینوں اور تانوں جنت دا بادشاہ بنا دے۔ او کائنات دے لوگو، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بڑی شان، بڑا مقام اللہ پاک نے سیدنا عثمان غنی نو عطا فرمایا ہے۔ تسی کہو گے او حضرات عزیز وقار کی شان سیدنا عثمان غنی دا، سب تو پہلے میں اپنے پیارے عثمان غنی دی رشتے داری دے حوالے دے نال شان بیان کردہ جانا۔ حضرت عثمان نو اللہ پاک نے رشتے داری دے نال بڑی شان عطا فرمائی، بڑا مقام عطا فرمایا۔ سردار عبدالمطلب نو اللہ پاک نے 10 یا 12 بیٹے عطا فرمائے۔ 10-12 بیٹیاں دے اندروں ایک دا نام ہے عبداللہ۔ عبداللہ اللہ اکبر کبیرہ۔ کون عبداللہ؟ او عبداللہ جڑے میرے اور تواڈے پیر و مرشد پیارے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے والد محترم نے اور سردار عبدالمطلب دے 10-12 بیٹیاں دے نال 6 بیٹیاں بھی اللہ پاک نے عطا فرمائیاں نے۔ انہاں 6 بیٹیاں دے اندروں ایک بیٹی دا نام ہے ام الحکیم البیضہ۔ ام الحکیم البیضہ حضرت سردار عبداللہ دی ہمشیر آئے اور ام الحکیم البیضہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی سکی نانی محترم آئے، یعنی جیڑی حضور پاک علیہ السلام دی پپھی محترم آئے۔ سردار عبداللہ دی ہمشیر آئے، نبی پاک دی پپھی محترمہ لگی ہے نا۔ او کائنات دے لوگ اسی طرح سیدنا عثمان
غنی رضی اللہ تعالی عنہ دی نانی محترمہ رکھ دیا نے ایندا ذکر اللہ اکبر کبیرہ صفحہ نمبر سکی نانی محترمہ لگ دیا نے ایندا اللہ اکبر کائنات جو لوگو دنیا دے اندر زندگیاں بسر کرنے والو اسی طرح سردار عبد المطلب دا سردار عبد المطلب دے 10-12 بیٹیاں دے اندر ایک دا نام ہے سردار طالب سردار طالب جو میرے نبی پاک دے تایا محترم لگ دے نے ہون دیگر سن دے آئے ہو سردار طالب نبی پاک دے کی لگ دے نے ہون تک سارے چاچا کہندے رہنے چاچا جبکہ سردار عبداللہ سارے پراواں چو چھوٹے سن آؤ کائنات دے لوگو اے بھی یاد کر لو حضرت علی پاک دے والد محترم سردار عبد المطلب دے بیٹے سردار ابو طالب نبی پاک دے تایا جان لگ دینے آؤ اللہ اکبر کبیرہ جیڑی سردار ابو طالب دی ہمشیر آئے ام الحکیم البید آئے کیونکہ جیڑی عبداللہ دی پہنے اوہی پہن سردار ابو طالب دی بھی ہوئی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی رشتہ داری دے حوالے دے نال گفتگو کرنا جانا وائے ویکھو کائنات دے لوگوں نبی پاک دے نال بھی کیسا رشتہ اللہ پاک نے سیدینا عثمان غنی نو عطا فرمایا اور حضرت علی پاک نال بھی رشتہ دیکھیے جیڑی حضرت علی پاک دی پپھی محترم آئے اوئی سیدینا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی نانی محترمہ لگ دیئے اے ہے رشتہ داری حضرت علی دے نالے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دیئے او کائنات دے لوگو اگے ذرا نوٹ کر دے جانا اس دا ذکر بھی علامہ صفی الرحمن مبارک پوری نے الرحیق المختوم دے صفحہ نمبر 2 تے 8 تے ذکر کی تائینا او ذرا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے ایک بھائی دا نام جعفر تیارے جعفر تیار نو اللہ پاک نے 3 بیٹے عطا فرمائے نے سیدنا جعفر تیار دے بیٹیاں دا نام تاریخ دے اندر موجود ہے عبداللہ محمد اون جعفر تیار دا جڑا بیٹا عبداللہ دی بیٹی دا نام ام کلثوم ہے ام کلثوم دا نکاح سیدنا عثمان دے بیٹے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے نال ہویا ہے اس دا اللہ اکبر کبیرہ ذکر بھی رحماء بینہم دے اندر کیتا گیا آئے نا یعنی سیدنا جعفر دے بیٹے سیدنا جعفر دی پوتری دا نکاح سیدنا عثمان دے بیٹے دے نال ہویا اتنا سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی ایک بیٹی دا نام ہے سکینہ دا نکاح سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نال ہویا حضرات ایتھے بس نہیں جیڑا رشتہ سب تو عظیم رشتہ جیڑا رشتے نو سارے کائنات دے اندر ساری دنیا والے جانتے رہے حضرات تو زیوکار اور رشتہ اتنا عظیم رشتہ ہے بلکہ میں تے کیا کرنا پوری دنیا دے اندر وحد ایک انسان سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے جنہاں نو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سیدنا محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی یکے بعد دیگرے 2 بیٹیاں سیدہ رقیہ سیدہ ام کلثوم دا نکاح سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نال کیتا اسے واسطے سیدنا عثمان نو ذوالنورین بھی کیا جاندا ہے ذوالنورین دا مہنہ 2 بیٹیاں نبی پاک دی حضرت عثمان دے کر اور کئی بھائی اے بھی ضعیف کہہ دیندے نے کہ ضعیف ہے حضرت عثمان نو ذوالنورین نہیں کہنا چاہیے اے الگ بات ہے ضعیف ہے لیکن حضرات اندے اندر شک نہیں اندے اندر کوئی بھی دغا نہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضرت صلی اللہ علیہ وسلم نے اپنی 2 بیٹیاں حضرت عثمان دے نکاح دے یکے بعد دیگرے نکاح دے اندر اپنی 2 بیٹیاں دیتیاں اور ایتھے ہی بس نہیں جدو دونوں بیٹیاں اللہ رب العالمین دے کول چلیاں گئیاں نبی پاک فرماندے نے عثمان اگر میں محمد دیاں 100 بیٹیاں بھی ہوندیاں تیرے نکاح اندر واری واری دیندا ہی نہیں
اے میرے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ. اور کون عثمان؟ صحیح بخاری دی روایت ہے، صحیح بخاری دے اندر اما دی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ انج کر کے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے گھر اندر موجود نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم بے تکلفی دے اندر اپنے گھر اندر موجود نے. جویں بندہ اپنے گھر اندر کھلا ڈلا ہو کے بہ جاندا، اما دی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ تھوڑی دیر ہوئی دروازے تے دستک ہوئی. نبی پاک فرماندے نے عائشہ پتہ کر دروازے تے کون آیا ہے. ماں عائشہ پتہ کر کے عرضاں کر دیاں نے اے میرے سر دے تاج جی میرا بابا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے نے. اللہ اکبر کبیرہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے عائشہ اپنے بابا ابو بکر نو اندر آم دی اجازت دے دیو. ایتھے ادب سکھ کے لے جو ادب حضرات و ذی وقار. دیکھیے سید ابو بکر صدیق دی بیٹی سیدہ عائشہ صدیقہ میرے نبی دے گھر اندر نبی دی بیوی ہے اور ابو بکر صدیق دی بیٹی ہے. ویسے سمجھا جائے ابو بکر صدیق دا اپنا ہی گھر ہے، اپنی بیٹی دا گھر اپنا ہی ہوندا ہے. لیکن ابو بکر صدیق اپنی بیٹی دے گھر اندر آئے، دروازہ کھڑکایا، اندروں اجازت ملی، اپنی بیٹی دے گھر اندر گئے. حضرات اسی لوکاں دے گھر اندر جانے ہیں دروازہ بھی نہیں کھڑکاندے اور جھیدیاں گھاری ہیں، میدیاں گھاری ہیں، بالیاں گھاری ہیں. دروازہ کھڑکان تو بغیر اسی لوکاں دے گھر اندر چلے جانے ہیں. او اسی جی کٹھی ایک محلے اندر ایک پنڈ اندر جمع ہوئے ہیں. او ساڈے کولوں کعبہ پڑھدا ہے، ساڈے ہتھاں اندر بچیاں جوان ہویاں نے اور ساڈے کولوں پردہ کرن لگ پیاں نے. حضرات نبی پاک نے قانون بنا دیتا، گھر ولی دا ہوئے ایک قانون ہے، گھر علی دا ہوئے ایک قانون ہے، گھر اپنا ہوئے ایک قانون ہے، گھر بیگانہ ہوئے ایک قانون ہے. بلکہ میں تینوں ایک بڑا ہی پیارا عجیب نہیں بڑا ہی پیارا قرآن دا نسخہ دس دیا. سورہ نور دے اندر اللہ ذوالجلال والاکرام نے فرمایا جدو بیٹا جوان ہو جائے، گل بات نو سمجھن والا بن جائے، گل بات دا دھیان کرن والا بن جائے، یعنی بیٹا بالغ ہو جائے، اپنے ماں باپ دے گھر اندر میاں بیوی موجود نے، گھر اندر ابو امی موجود نے، گھر اندر والدین موجود نے. بیٹا جوان ہویا، نبی پاک نے قانون دس دیتا، شریعت نے اصول دس دیتا، نبی پاک نے طریقہ دس دیتا. والدین گھر اندر ہون، جوان بیٹا گھر دہلیز دے اندر قدم بات جو رکھے، پہلے دستک دے، اجازت دے، پہلے اجازت لوے، دروازہ کھڑکائے، والدین اجازت دیں تا بیٹا اپنے والدین دے گھر دی تحلیل تو قدم پار کر سکتا ہے. ایک قانون شریعت دا، ایک قانون قرآن دا. بیٹا جوان ہوئے بغیر اجازت تو اپنے ماپیاں گھر بھی جا سکتا نہیں کہ جا سکتا. آؤ خناب دے لوگو سیدنا ابو بکر صدیق اپنے دماغ دے کر گئے نے، اپنی بیٹی دے کر گئے نے، اجازت لے کے گئے نے. اللہ اکبر کبیرہ. آئے نے نبی پاک دے کول بیٹھ گئے نے، نبی پاک نال گلاں کرن لگ پے نے. تھوڑی دیر ہوئی نبی پاک دا دروازہ کھڑکایا گیا ہے. پھر نبی پاک فرماندے نے عائشہ پتہ کر کون آیا ہے. سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ پتہ کر کے عرض کر دیا نے میرے سر دے تاج جی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے نے. ابو بکر حضرت عمر فاروق نبی پاک نے اندر آن دی اجازت دے دیتی ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی نبی پاک دے کول آ کے بیٹھ گئے نے. آج جڑے دوویں آئے نے نا انہاں دوواں دیاں بیٹیاں میرے نبی دے گھر نے. ابو بکر دی بیٹی بھی نبی دے گھر ہے. حضرت عمر دی ایک بیٹی ہے جس کا نام سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ ہے. سیدہ حفصہ نکاح نبی پاک دے نال ہوئے ہے. آؤ کہ ناب دے لوگو حضرت بکر صدیق حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے نال گلاں کرن لگ پے نے. اینی دیر نو نا اللہ اکبر کبیرہ. پھر دروازہ کھڑکے آئے فرمایا عائشہ